ریڈیو سدائے حریت جموں کشمیر ہے طارق محمود کوਲੋਂ اپڈیٹ سنو۔ غیر قانونی طور اتے بھارت دے زیر قبضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہتھوں شہید ہونے والے ممتاز رہنما شہید شیخ عبدالعزیز کو انہاں دی شہادت دی برسی اتے شاندار خراج عقیدت پیش کرنا واسطے آج پورے مقبوضہ ریاست جموں کشمیر وچ خصوصی دعائیہ مجالس دا اہتمام کیتا جا رہا ہے، جس دی اپیل کل جماعتی حریت کانفرنس سن کیتی ہے۔ حریت رہنما شیخ عبدالعزیز کو 2008 وچ آجی دے تیاڑے بھارتی فوجیاں سن اس وقت زہل اڑی دے مقام اتے گولیاں مار کے شہید کیتا اسا جدو جموں دے ہندو انتہا پسنداں دی طرفوں وادی کشمیر دی معاشی ناکہ بندی دے خلاف آزاد کشمیر دی طرف ایک بڑے مارچ دی قیادت کر رہا سے۔ شہید عظیمت شیخ عبدالعزیز مقبوضہ جموں کشمیر وچ جد و جہد آزادی دے بانی رہنماواں وچ شامل آسے۔ کشمیر دی تاریخ وچ انہاں کو ہمیشہ یاد رکھیا جلسی۔ او کشمیریاں دی جد و جہد آزادی دے ایک نڈر سپاہی آسے اور انہاں سن اپنی پوری زندگی کشمیر دی آزادی واسطے وقف کر دیتی آسی۔ شیخ عبدالعزیز شہید سن شہادت کو ترجیح دیتی لیکن بھارتی فوجی طاقت دے سامنے کدے نہ جھکے۔ شیخ عبدالعزیز جموں کشمیر دی پاکستان بے شمولیت دے پرجوش وکیل آسے۔ انہاں دی شہادت سن تحریک آزادی کشمیر وچ ایک نویں جان بائی۔ حریت رہنماواں اور تنظیماں سن شیخ عبدالعزیز شہید کو انہاں دی شہادت دی 13ویں برسی اتے شاندار خراج عقیدت پیش کیتا ہے۔ انہاں سن شیخ عبدالعزیز اور 2008 دے دوئے شہیداں دی بھارتی غیر قانونی تسلط تھی آزادی دوالنے واسطے قید و بندی صعوبتاں اور قربانیاں یاد کردے ہویاں شہیداں دے مشن کو اس دے منطقی انجام تک جاری رکھنا اور اس سلسلے وچ کسے بھی قربانی تھی دریغ نہ کرنے دے عزم دا اعادہ کیتا ہے۔ بے شک شیخ عبدالعزیز اور دوئے شہداء ظالمانہ بھارتی قبضے دے خلاف مزاحمت دی علامتن۔ شیخ عبدالعزیز شہید سن نہ صرف ہمیشہ کشمیری عوام دی حوصلہ افزائی کی تھی بلکہ اپنی آخری ساہ تک کشمیر دی آزادی واسطے بے لوث جد و جہد کردے رہے۔ کشمیری عوام اپنے شہیداں دی قربانیوں کو کسی بھی صورت وچ فراموش نہ کر سن کیونکہ وہ اپنے شہیداں دی قربانیوں کو تمام چیزاں تھی زیادہ اہمیت دین۔ کشمیری حریت پسند عوام سن تہیہ کر رکھیا ہے کہ وہ شیخ عبدالعزیز اور دوئے شہیداں دے مشن دی تکمیل تک آرام نال نہ آئی سن۔ شہید عظیمت شیخ عبدالعزیز اور دوئے شہیداں کو خراج عقیدت پیش کرنے دا بہترین طریقہ یہی ہے کہ کشمیری بھارتی ناجائز قبضے تھی مکمل آزادی تکر بہادری اور اتحاد دے نال اپنی جد و جہد جاری رکھن۔ اپڈیٹ ختم ہویا۔